بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين فمن أقن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين میرا قریب نبی سونا نبی پیارا نبی مٹھا نبی امت دا غم خار نبی اور رونجاں دے رحمن والا نبی اجڑیں دے وسامن والا نبی کالی قبر وچ جاتی پامن والا نبی محشر دے دی چھڑامن والا نبی جنت دے وچ پچامن والا نبی وٹوہا دے مکھڑے والا نبی واللائل دے زلفے والا نبی یاسین دے سہرے والا نبی مزمل دی کملی والا نبی مدثر دی چادر والا نبی طہٰ دے تاج والا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمین فقال اسماء الصلاۃ عند محبتی جو میرا غلام میرے اتنے محبت نا درود پڑھتے میں درود پڑھن والے دی آواز خود سنتا بلکہ میرا کریم فرمیندن وارف ہوں میں اپنے غلام کو سجاندہ بھی ہاں اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم میرا کریم نبی حسنین دا مٹھا نانا نبی خاتون جنت دا بابا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن جو میرا غلام میرے اتنے کثرت نال درود پڑھتے کل قیامت والے بھی ملج پا نبی دے متھے تے بوسا عطا کر سبحان اللہ کل قیامت والے بھی جڑا نفس و نفسی دی پکار ہو سی میدان حشر لگا ہویا ہو سی کوئی کہندا نہ ہو سی مگر درود پڑھن والے بھی کیا شان ہو سی جو میرا مٹھا محمد دے متھے کو بوسے کھڑیا عطا کر سبحان اللہ الحمد للہ مختصر جی گھڑی اساں عزیزی محترم حاجی محمد الطاف صاحب دے جڑے تے آئے ہیں اور اللہ تعالیٰ آپ دے صاحبزاد مان صاحب اور میرے عزت باپ جوہر صاحب اور دیگر سارے عزیز گھر والے اور چند گھڑیاں نصیب تھے اور انہوں نے پوتے نبی سیدی تو فضیلت بنیاں عروس عرض کرنی ہاں کہ حضرت امام شاذلی رضی اللہ تعالیٰ عنہ کریم فرمیندے مرات دا ستاں نندر آئیے ستی قسمت جاگ پئی کہ کیا لیندا میرا پیارا نبی صلی اللہ علیہ وسلم میرے ہونٹھا کو بوسے عطا تو عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈے مقدس نورانی خوشبو بھرے پھل گلاب کو زیادہ نفیس اونٹ مبارک کت میں تو ادنا غلام کت آقا نے فرمایا میرا غلام شاذلی یہ تیرے ہونٹ میں محمد دے درود پڑھتے ہیں میں لجپال انہیں کو بوسے نہ دیواں بیا کیا ہی عطا فرماواں معلوم تھیا جو میرے نبی تے درود پڑھتے میرا لجپال نبی کملی والا اگر کرم چا فرماویں تو انہاں ہونٹا کو بھی بوسے عطا فرماویں الحمدللہ یقیناً جڑے وقت اولاد اچھا کم کرے دیے نیکی دا کم کرے دیے تو مرن والے دا گھبراہٹ کر اثر محترم حاجی الطاف صاحب کے والد محترم عزت ماں حاجی حاجی بیت اللہ صاحب دی قبر کتنا ٹھنڈی پہ تھی ہو سی ان دی قبر تے کتنا رب یا رحمتاں دی برسات پہ تھی ہو سی حضرت ابو المواہب رضی اللہ تعالیٰ عنہ کریم فرمیندن کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے میرے کو ارشاد فرمایا اے ابو المواہب کل قیامت والے بھی تو بھی جنت میں سے اور ایک لاکھ آدمی کو بھی نہ جنت دے سے تو میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیڑی میری نیکی پسند آ گئی جو میں خود بھی جنت میں سا
اور ایک لکھ آدمی کو بھی نال جنت دے ساں تو میرے سونے نبی صحیح نے فرمایا اے ابو المواہب اے ابو المواہب جو تو میں محمد دے درود پڑھ دی اے درود دی برکت جو خود بھی جنت وے سے ایک لکھ آدمی کو بھی نال جنت کیا بات الحمدللہ سونے نبی صحیح کو میرے رب نے پوری کائنات واسطے اور رحمت بنا کے بھیجے رحمت ہمیشہ رحمت ہوگی میرا کریم وہ ہے جیڑی جا آدھے گن ہوں گھر کو رنگ لے دے گن اجڑی دھرتی کو میرا محمد وسیں دے گن قربان جاواں قربان جاواں میرا نبی کتنا شان والا نبی ہے کتنا مقام والا نبی ہے اور جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت چا کیتی نے گانٹ ہاچا جوڑے نے پر ہن دی بھی کیا شان بنے حضرت جابر کریم رضی اللہ تعالی عنہ پاک دے والد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ کریم دا وصال مبارک تھے حضرت جابر اپنے ابے دی جدائی وچ روندے بیٹھے تے میرے سونے نبی صحیح پچھے اے جابر کیوں روندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے والد دی جدائی وچ فراق وچ روندا بیٹھا میرے سونے نبی سے فرمایا اے جابر پریشان نہ تھی تیرا ابا عبداللہ جلے قبر وچ گئے میرے رب نے تیرے ابے کو بغیر پردے دے اپنا دیدار کرائے سبحان اللہ بلکہ میرے رب نے تیرے ابے نال کلام بھی فرمائیے معلوم تھیا جڑے نبی دے غلام ہوندن جلے قبراں وچ ویندے نا رب دیدار بھی کرویندے میرے رب انہاں نال کلام بھی فرمیندے اللہ تعالیٰ یہ استانے کو انہیں گھروں کو مشورے آباد رکھے میرے عزیزاں دی نعمان صاحب دی حیاتی ہے جو برکت فرماوے میرے محترم صاحب کو سیت عطا فرماوے اج الطاف صاحب کو مزید عمر چ برکت فرماوے انہیں پورے گھر ان بچوں دی عمر چ برکت فرماوے آپس اتفاق اتحاد عطا فرماوے نظر بد کنے بچاوے ہمیشہ نواز دی توفیق عطا فرماوے آمین آمین